من هو السيد سيدا مؤيدا بيدا قيدا رائدا قائدا عابدا أجمل الورى أكبر الورى أبدر الخلق هادي سبيلنا راوي غليلنا شافي عليلنا بوحدة رب جليلنا هو العظمة القدوة الأروة السعيدة إلى سدرة المنتهى جنة المأوى ثم دنا ثم دنا ثم دنا ثم أدنى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ثم صعد ثم وجد ثم بذل ثم نزل وبذل وأذك وفرك نذر وجدر ونبذ وجدل إلى خلقه الأعلى ثم أقام البراهين والميامين والمزامين للتوحيد رب جليل أميل بزيل أذيل نزيل بلا مزيل لا أكبر الله ولا ولي لا ولا نظم لا ولا جزم لا ولا عيب تعب قيب قيت زيت نظر بدر جدر لا ولا بدر لا ولا عيب لا ولا جلد ولد لا ولا معاذ لا ولا مقابل لها ولا مناظر لها ولا مفارق لها ولا فريقا جد لا ولا جد لها ولا جد لها ولا غزم صبر جزم نسل وصل أصل قتل قسل لا ثم نشهد أن سيدنا وسندنا وإماما أعظمنا أدبلنا أدبرنا أجدرنا أنورنا إماما كاملا إماما مرسلا إماما نبيا إماما مكيا مدنيا هادب الهدبين إمام الحرمين إمام الشرقين والغربين بدليل رب المشرقين آدما نظما جادلا هزما ناذبا جزما عابدا أزما قاتلا كفرا ماهيا بدعا نازما جزرا اللهم نشهد أنه رسولك وقبولك معصومك مسرورك مغفورك منصورك نذرك عزمك جزمك دليلك لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا بحمد محمد
محمدا بحمود محمدا بحمادت محمدا بعبادت محمدا باطاعت لطافت ولادت صباحت محمدا بصدارت ولایت محمدا بعلاج محمدا بمعراج محمدا بناز محمدا بازمان محمدا بحمادت محمدا محمودا محمدا مقاما محمودا محمدا بقرآن محمدا بإيمان محمدا بإعلان محمدا بنظم ووزم وجزم وأصل ونسل محمدا بسنة وبحجة وبمدة محمدا بنظمة محمدا بشوقة محمد بطاقة وقوة وإمامة وخطابة ورسالة محمدا بإذاية محمدا بأمانة محمدا بنظم وجزم ووزم محمدا بقبر محمدا بجزر محمدا بجزد محمدا بنطق محمدا بختم محمدا برسل محمدا بكتف محمدا بقيد محمدا بلا عيب محمدا بلا ريب محمدا بزيت وقيت محمدا بنسل محمدا بعزم محمدا بعين محمدا بنظم محمدا بجبين متين ودر يتيم وبحر منين محمدا بقدم محمدا بإمامة محمدا بعظمة محمدا بعظمة وشوكة وقوة وطاقة محمدا عبده ورسوله عزیزان محترم، بزرگوں اور عزیز بھائیوں، محبوب ساتھیوں، محض مخلص مسلم دوستوں، مکرم معزز موقر حضرات مسلمین، السلام علیکم۔ ارادہ تو میرا ہو گیا سی کہ میں بارشاد جناب علامہ توحیدی صاحب گھنٹہ سوا گھنٹہ خطبہ پڑھ چھوڑا، مگر میں جس وقت چہرے دیکھیں کہ کچھ حیران ہو رہے ہیں تے پریشان، اس واسطے میں مختصر کیتا ہے۔ اللہ دے پاک رسول دی خدمت وچ یہ الفاظ اللہ قبول فرمائے۔ اج اس دنیا دے اندر دو چیزاں دی ضرورت ہے، انہاں دو چیزاں دے بغیر نہ دنیا آباد رہ سکتی ہے، نہ انسان انسانیت دے دائرے چ رہ سکتا ہے۔ ایک ہے جمال محمد صلی اللہ علیہ وسلم، ایک ہے جلال محمد صلی اللہ علیہ وسلم۔
جب تک اس دنیا دنی دے اندر جمال یا جلال نبی علیہ السلام نو نہ منیا جاوے آدمی نہ انسان رہ سکتا ہے نہ انسانیت کے دائرے چ رہ سکتا ہے. مگر مننا اس طرح ہے کہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے یہ دونوں جمال تے جلال بے مثال نے. انہاں دی مثال کوئی نہیں کائنات نہ اس جہان وچ نہ اللہ دی اپنی دکان وچ. اس شکل نال اگر تسلیم کیتا جائے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شخصیت نو، اگر دنیا دی اکثریت تے اکثر لوگ اس تے قائل ہون تو قیامت قائم نہیں ہو سکتی. ساری اس دنیا دے اندر ایک بندہ بھی ایسا ہوئے جس دے دل چ جمال اور جلال محمد الرسول دی عزت ہے، اس دی اس برکت دے نال، اس دے اس ایمان دے نال تمام کائنات نو اللہ روزی پہنچا دیتا ہے. جب تک کہ ایک انسان بھی اس دنیا وچ جمال اور جلال محمد نو دل وچ رکھدا ہے اس وقت تک اللہ پاک اس دنیا نو تباہ تے برباد نہیں کرتا. کیوں؟ اللہ نے تمام کائنات کو کم لینا ہے تے لینا ہے یا محمد دی صورت نال یا محمد دی سیرت نال. اس واسطے مسلمان قوم واسطے سب تو پہلا فرض یہ ہے کہ وہ تسلیم کرے کہ ساڈے پیغمبر کریم دا جمال بھی بے مثال ہے تے جلال بھی بے مثال ہے. اللہ نے اس کائنات وچ ہور کوئی چیز بے مثال نہیں بنائی. آپ بے مثل تے اللہ دا رسول بے مثال ہے. جدو کہندا ہے لا الہ الا اللہ او دا مطلب ہے کہ اللہ دی مثل کوئی نہیں. جدو کہندا ہے محمد الرسول اللہ او دا مطلب ہے کہ محمد دی مثال کوئی نہیں. اینا قدر بھی اگر کوئی انسان اپنے دل دے اندر اے تقدس تے تصور تے اے بلندی تے اے ارادہ رکھدا ہے کدے او دنیا تو مر نہیں سکدا جب تک اللہ اس نو اکھاں نال بہشت دی زیارت نہ کرا. جدو دن قیامت دا ہونا ہے پھر اللہ نے اس بندے واسطے پردے سارے ہٹا کے اپنا چہرہ ظاہر کرنا ہے تے فرمانا ہے ہن رج رج کے مینوں ویکھ لے تاکہ تیرا اینی یقین ہو جاوے کہ اللہ دی مثل کوئی نہیں تے محمد دی مثال کوئی. دنیا کے اندر بڑے فرقے نے، بڑے فرقے، بڑے چھرکے، بڑی جماعتاں، بڑی ٹولیاں.
واسطے ٹولیاں بن گئی کائنات مذہب دے نام دیاں کہ جویں اللہ نے محمد پاک دا جمال تے جلال ذکر کیتا ہے وہ بہت تھوڑے لوگ نے جڑے منن والے. اگر کائنات من لیندی کہ اللہ دے پاک رسول دا حسن صورت بے مثال ہے، اللہ دے پاک پیغمبر دا کمال تے جلال بے مثال ہے، تو ہر بندہ سمجھدا کہ جڑا بندہ انہاں دا انکار کردا ہے وہ کافر بھی بے مثال ہے. اج تک دنیا فیصلہ نہیں کر سکتی کہ کون کافر ہے تے کون مسلمان ہے. دنیا حیران ہے، عام لوگ بھی حیران ہیں. وہ صرف اس وقت حیران ہے کہ آج تک کسی مولوی یا پیر نے نہ نبی آم دے جمال نو پیش کیتا ہے تے نہ نبی پاک دے جلال نو پیش کیتا. ڈانگو ڈانگی ہر کوئی رہا ہے تے لڑائی گنتا تے فساد ہوا. کاش کے علماء کرام پیران عظام سارے دھندے چھڑ دے ایک سوچ تے فکر انہوں دا ہوندا کہ ایسا اس کائنات بے مثال مننا ہے تو جمال محمد نو مننا ہے، جے بے مثال مننا ہے تو جلال محمد نو مننا ہے. جویں رسول اللہ دی صورت بے مثال انج رسول پاک دی سیرت ہی بے مثال. اج دو قومی نظریہ تے دو فرقے دنیا تے نظر نہ آندے. ہر شخص طالب ہوندا اس بات دا کہ میں زندگی گزارنی ہے تو جمال محمد دے سائے تلے، میں زندگی گزارنی ہے تو جلال محمد الرسول اللہ دے سائے تلے. ساری کائنات نو میں چھڑ دیاں، نہ محمد دی صورت نو چھڈا نہ محمد دی سیرت نو چھڈا. میرا خیال ہوا کہ میں اللہ دی توفیق نال دو دو نقطے صورت تے سیرت دے تانوں دساں. اللہ دے دربار درخواست ہے کہ وہ توفیق دے. پھر انصاف تسی کرنا کہ واقعی مولویاں تے پیراں نے زیادتی کیتی ہے کہ نہیں نبی پاک نال. پھر کمال یہ ہے کہ نبی دی صورت دا نقشہ بھی اللہ نے قرآن چھکیا، نبی دی سیرت دا نقشہ بھی اللہ نے قرآن چھکیا. پھر اس کو اگے زیادہ ہے، اگر نظر غیر نال دیکھو تو محمد قرآن وچے تے قرآن محمد وچے. جویں علم عمل نال ہوندا ہے تے عمل علم نال ہوندا ہے. قرآن علم محمد عمل ہے، عمل تو بغیر علم دے پلے کچھ نہیں اور علم دے پلے عمل دے بغیر کچھ نہیں. قرآن ڈھکدا ہے تے محمد نال، محمد چھکدا ہے تے قرآن نال صلی اللہ علیہ وسلم. اس واسطے اج دے دور وچ ضرورت ہے تے صرف نماز تو بھی زیادہ ضرورت، روزے تو بھی زیادہ ضرورت، حج تو بھی زیادہ ضرورت، زکوٰۃ تو بھی زیادہ ضرورت، حتیٰ کہ اللہ دی توحید تو بھی زیادہ ضرورت اج ہے تو محمد دی پہچان دی صلی اللہ علیہ وسلم. جب تک اللہ دے پاک رسول نال پہچان نہ ہوئے، عزت احترام نہ ہوئے، بندہ توحید دا قائل بھی نہیں ہو سکتا. اس وقت میں اپنے ساتھیوں کو کہتا ہوں تے ہن خاص طور تے میں کہنا کہ توحید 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 دا رٹے لاون نال 50 سال سانو بھی ہو گیا، اج تھوڑی فائدہ
وجہ ہے کہ جمال محمد تے صورت محمد حسن محمد دی پہچان دے بغیر میری توحید دا ٹکے دا فائدہ کوئی. اللہ دے رسول سب تو پہلے کیا ہے؟ قولوا لا الہ، بولو قولوا لا الہ، سارے بولو قولوا لا الہ الا اللہ. ایمان نال دسو جیڑے بندے دے سامنے اللہ دے رسول آ کے قولوا آکھو لا الہ، جے اس رسول دی عزت تے اعتبار تے اختیار او دے دل وچ نہ ہوئے تے منے گا لا الہ الا؟ بولو تائیں منے گا جدوں انہوں یقین ہوئے گا کہ سارا جہان پورے دا ہو سکتا ہے، محمد دی زبان وچ جھوٹ نہیں نکلے گا. معلوم ہے توحید نالو پہلے محمد دی عزت دا خیال ہے. لکھ میری آنکھیں ہزار واری پیغمبر کریم کہندا ہے قولوا لا الہ الا اللہ. جنہاں نو پیغمبر تے اعتبار تے پیغمبر دی عزت دل وچ نہیں سی، انہاں دے سامنے 900 سال تک واز کیتا گیا مگر انہوں نے لا الہ الا آکھیا نہیں. اس نے آکھیا جے دے دل وچ پہلے احترام تے عزت ہے سی محمد رسول اللہ دا. گل سمجھ آتی پئی نے کہ نہیں؟ بولو کوئی نہیں سمجھ آ رہے؟ سارے للو بیٹھے اڑنگ بڑنگ ستارے ٹنگ نیاجی پوجی چرخا چو چپاک. حالانکہ محمد رسول اللہ کی پہچان میرا خیال ہے آج تھوڑی میرے سمیت تمہیں کرائی کسے نے. دنیا دے اوتے دو پارٹیاں تے دھڑے کیوں ہیں؟ محمد تے آیا دو نو ایک کرن واسطے، اج ایک دے 6 کیوں بن گئے؟ معلوم ہو جڑا اصل مقام سی محمد رسول اللہ دا او قوم نے پہچانیا نہیں. پھر اللہ کریم نے فیصلہ کیتا ہے اولئک لہم الامن. جڑے لوگ میرے پاک رسول دی صورت تے سیرت نو بے مثال بن گئے، اولئک لہم الامن. مینوں اللہ ہون دی قسم ہے میں انہاں وچ بد امنی کدے پیدا ہون نہیں دیتا، کیونکہ محمد نہ ہی امن دا. ساریاں بد امنیاں دور ہوئیں تے محمد رسول اللہ دے آن نال دور ہوئیں. ساڈے اندر اج سب کچھ ہے مگر امن موجود کوئی نہ ساڈے نہ ساڈے کہ صدر نہ انہوں دا کوئی ایمان نہ دین. یہ کیوں ہویا؟ اللہ فرماندا ہے جن دے دل وچ میرے محمد دی عزت نہیں، میں اس قوم نو کدے عزت دا لباس نہیں دینا. ہمیشہ پریشان ہو کے اور آپس ایک دوسرے نو مار مار کے قتل کر کے ڈانگو ڈانگی ہو کے مولوی مولوی نال لڑے گا، پیر پیر نال لڑے گا، خنزیر خنزیر نال لڑے گا، امیر امیر نال لڑے گا، صدر صدر نال لڑے گا، وزیر وزیر نال لڑے گا، معذور امیر نال لڑے گا، امیر مجبور نال لڑے گا. آپس وچ لڑا کے انہاں نو تباہ کراں گا جنہاں نے میرے محمد دی عزت دا خیال نہیں کیتا. کھڑا کرو جنہ دا خیال ہے. مطلب پیاس ہر بندے دے دل وچ ہے مگر ستیا ناس ہوئے انہاں ملوانے تے پیراں دا جنہاں نے محمد دی صورت تے سیرت تے پردے شرک تے بدعت دے پا کے دنیا نو تباہ کر دیتا ہے. نہ ہر کوئی لیندا پیا ٹوک کھا رہا ہے تو محمد دے نام تے نقصان کر رہا ہے تبھی محمد رسول اللہ دی صورت تے سیرت دا. اسا ویکھیا کہ اکثر لوگ ساڈے تے الزام لیندے کہ رسول دے کون نے من گستاخ نے کر دین اپنے طور تے دعویٰ. خیر الحمدللہ ہوں تو اصل انہوں عدالت بھی کافر ثابت کر دیتا ہے. مگر افسوس یہ ہے
کہ جڑا شخص اپنی زندگی گزار رہا ہے محمد دی صورت دے عشق وچ، محمد کریم دی سیرت تے کردار دے عشق وچ، اس کو دنیا برداشت نہیں کرتی. تے جڑا اللہ دے پاک رسول دی صورت تے سیرت حسن تے جمال اس تے قد غن لگاندا ہے، گسند لگاندا ہے، عیب لگاندا ہے، ان لوگ کہتے ہیں عاشق رسول. تمہیں پتہ نہیں؟ مثال سنو، اللہ پاک کی فرماتا ہے الم یجدک یتیما فآوی، الم یجدک یتیما. یہ میرا پیغمبر، او میرا لاڈلا پیغمبر، یہ ساری کائنات دا لاڑا پیغمبر، لینڈ لاڈا دا سردار پیغمبر، میرا کل جگ وچوں مختار تے پسندیدہ پیغمبر. الم یجدک یتیما، اینو بان دو کہ چڑھدا رہے کسے الم یجدک یتیما فآوی. جدوں تو تے میں ٹکریا اے میرا محمد، تیری میری جداں وڈ ٹکر ہوئی ہے میرے پاک پیغمبر، ادوں تیرے سر تے نہ ماں دا سایہ، نہ باپ دا سایہ، نہ بھیڑاں پھراواں دا ساتھ، نہ قوم دا ساتھ. یتیما، تو یتیم تے لاوارث سے، تیرا ماں تے باپ بھی ختم ہو گئے، تیرے لگدے لانے بھی سارے ختم ہو گئے. میں تے کیتا جڑے ویکھیا تینوں تے کیڑے ویلے ویکھیا جڑے ویلے یجد کا تو تے میں ٹکریا. یجد کا جویں کوئی عاشق اپنے معشوقہ نو تلاش کر کے ملدا ہے، گول گول کے ملدا ہے، میں تینوں انجے گول گول کے تلاش کر کے ملیا. تے جدا میں تے تو ملیا اس ویلے تو یتیم سے، تیرے سر تے سایہ کوئی نہیں سی. تیرے سر تے ہاتھ آپ رکھ کے تینوں پالیا تے سانبھیا ہے. تے امت نے کی آکھیا؟ امت کہندی ہے جائے نہیں تے آئے نہیں. آکھ دی کہ نہیں؟ اللہ دے رسول جایا نہیں کیے آیا. اس تو وڈی توہین کہی ہے نبی علیہ السلام جڑے پیغمبر دی اس صورت تقدس والی سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی تے چھنگلی توڑی دا نقشہ اللہ قرآن چ کھچدا ہے تے کہندا ہے اے دا ماں بھی ہے، اے دا باپ بھی ہے، اے دے بھیڑا بھرا بھی ہے، اے دا خاندان بھی ہے، اے جمیا جایا بھی ہے. تے پھر جمن دے بعد دا ماں تے باپ فوت بھی ہو گئے. او آکھیا یتیم اے جمیا تے تا یتیم دے جمدا نہ تا یتیم کیویں ہوندا؟ اے جایا تا یتیم جے جایا نہ ہوندا تے یتیم کیویں ہوندا؟ مگر ویکھ لو نبی دے نام تے ٹکر کھاون والے بھیڑیے تے بکھار او کی کہندے ہیں محمد رسول اللہ. اے انسان نہیں اے نور ہے. کوئی گل سمجھ آ دی؟ اللہ کریم نے نقشہ کھینچا ہے. او اللہ دے بندے ہو
میرا محمد یتیم تاں ہویا ہے جے انسان ہے، میرے محمد نو رسالت تاں ملی ہے جے انسان ہے، میرے محمد رسول اللہ دا ماں باپ تائیں بنیا ہے چونکہ انسان ہے، میرے محمد رسول اللہ یتیم تاں بنیا ہے چونکہ انسان ہے، کیونکہ کدے نور یتیم نہیں بنیا، کدے نور دے ماں باپ نہیں ہوندے، کدے نور دے پیکے تے ساورے نہیں ہوندے، کدے کسے نور دے سس تے سہرا کدے نہیں ہویا، تے جے کسے نے رشتہ دتا ہویا تے گل کرے ساڈے نال۔ کوئی سمجھ آتی پئی کہ کوئی نہ؟ اے نال جڑا بابا بیٹھا ہے ستا تو نہیں پیا؟ تسی اج اے خیال کر بیٹھو تے اج بیٹھنا ہے ساری رات انشاءاللہ۔ نعرہ تکبیر، جب تک سورت محمد دے جمال نو منو نہیں تے بے ودا۔ اللہ کی فرماندا ہے میرا محمد ہے تے انسان مگر فاتو بصورت من مثلہ ہی۔ اے میرا پاک پیغمبر ہے تا انسان مگر من مثلہ ہی۔ لیاؤ کائنات دے اندر کوئی ودعو شہداءکم من دون اللہ، اپنے اپنے گواہاں نو اکٹھا کر لو۔ تسی تے کہندے ہو مردے سنن، مردیاں پیواں نو ہی سڈ مار لو، جیندیاں نو ہی چغار تے سڈ مار لو۔ انہاں نو کہو آؤ مقابلہ لگ گیا ہے، محمد ورگا جوان گولیے، محمد دی صورت ورگا کوئی جوان تلاش کر کے لے آئیے۔ اللہ فرماتا ہے لم تفعلوا ولن تفعلوا، ساری کائنات نو واجا مار لاؤ، باواں کھڑیاں کر کے، کوکاں تے فریاداں کر کے، اپنے اپنے بزرگاں تے شہادتیاں تے گواہیاں نو سڈ مار لاؤ، مگر میری گل سنو، لم تفعلوا لم تفعلوا، ہر شے دی مثال مل ونجنی ہے پر محمد دی مثال تنوں نہیں ملنی۔ فاتو بصورت من مثلہ، ایو جیا پڑھولا کوئی لے آؤ، جیو جیا میں پڑھولا بنایا محمد۔ مگر گل سن لو، لم تفعلوا ولن تفعلوا، محمد دے نال دا، محمد دے یتیم ہون دے نال دا، نہ یتیم دے نال دا کوئی مثل مل سکتا ہے، نہ دے نال دا کوئی جمع جایا مل سکتا ہے، نہ دے نال دی صورت دا کوئی مل سکتا ہے، نہ دے نال دی سیرت دا کوئی مل سکتا ہے۔ یتیم بشر مگر دے نال دا دنیا وچ موجود نہیں، نہ میری اس دکان وچ نہ اس جہان وچ۔ گل سمجھتے پے؟ اللہ ہے بھی انسان تے ہے بھی بے مثال، ہے بھی بے مثال۔ محمد بشر لا کالبشر بل هو کالیاقوت فی الحجر، جویں پتھر تے سارے ہوندے نے پر یاقوت دے نال دا پتھر کوئی نہیں، انجے بشر تے سارے ہیں پر میرے محمد دے نال دا بشر کوئی نہیں۔ صورت بھی بے مثال من محمد رسول اللہ دی، اگے چل کے تینوں دساں گا کہ سیرت بھی بے مثال من، جہو جی سیرت محمد رسول اللہ دی، یہو جی سیرت نہ نوح علیہ السلام دی، نہ آدم علیہ السلام دی، نہ یعقوب علیہ السلام، 1,24,000 یا کم و بیش پیغمبر دیاں سیرتاں کٹھیاں کرو، مگر سارے دے باوجود محمد دی سیرت بے مثال ہے۔ اللہ اللہ، جڑے چھوکرے ہیں تو اگے باہر نا یہ کھچ مار دیا، کھچ پرے جڑی ہے تو پیریاں پیریاں صفحہ نہ بیٹھے۔
اللہ اللہ ہوں یہ کرو نا بڑا چند منٹ جڑا اٹھن لگے نا ایتھے رکھو میں جی محنت کر رہا تو تاری زیارت کی وجہ تو کر رہا میں پہلے پیسے مکا کے کوئی نہیں آیا تھوڑے یہ ہے اللہ دی رضا اللہ تھوڑے چی اللہ دی رضا اپنی پیدا کرے تے میرے اندر بھی صرف دکھ ہے کہ امت نے کیویں رسول پاک دے حسن دے ٹوٹے ٹوٹے کر کے خراب کر دیتا ہے اللہ کریم دا قانون میرے محمد دی صورت میرے محمد دی صورت 9 ربیع الاول نو بولو تے 12 نو وفات ہوئی مگر ویکھ لے امت دا حال ریوڑیاں تلنگڑیاں تے جلیبیاں بھی کھا رہے ہیں تے محمد دے نا تے محمد دی صورت دی تبدیلی بھی آپ کر رہے ہیں جڑا وفات دا دن ہے اس دن عید میلاد النبی منا رہے ہیں تے جدوں جمن دا دن ہے اس ویلے سڑ سڑ کے کولا پے ہوندے اللہ کریم فرماندے جدوں کائنات دے اندر کمزوری پیدا ہوندی ہے میرے محمد دی صورت وچ رکھنا اندازی نال جدوں تک امت دا بندہ میرے پاک پیغمبر دی صورت تے عمل نہ کرے سیرت تے عمل نہ کرے تے نال اے بھی عقیدہ رکھے کہ جویں محمد دی صورت دی مثال کوئی نہیں انجے محمد دی سیرت دی بھی مثال کوئی نہیں صلی اللہ جدو نا آوے نبی پاک دا تے نال آکھیا کرو صلی اللہ میرے ہی صدا بھی آگ چھڈیا کرو صلی اللہ علیہ 80 سال دی عبادت دا ثواب ملتا ہے ایک بار آکھنا کسی عبادت دا اتنا ثواب نہیں جتنا صلی اللہ علیہ وسلم دی عبادت دا ثواب ہے اللہ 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 کریم فرمان تیری صورت بھی بڑی بے مثال اے میرا پاک پیغمبر والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما اللہ کریم فرماندے سونیا اے جڑے مخالف بھوک دن تے بک بک کر دن کہ محمد نو وہی چھڈ گئی جڑی آندی راندی سی دے کول اے ہن کلا مخموم ہو کے پھر رہا ہے اے دا کوئی بھی سہارا کوئی نہیں رہا 2 دن وہی بند ہوئی مخالفاں نو بک بک کرن دا موقع مل گیا محمد دی صورت پریشان ہو گئی صورت تے غم آ گیا انہاں نو موقع ملیا انہاں کہ ویکھ لو ترکہ شیطان اینو چھڈ گیا جڑا کہ پٹیاں پڑھاندا سی اے کسے کھاتے دا کوئی نہیں اللہ دا پیغمبر مغموم ہو کے کالی چادر اتے لپیٹ کے مکان دے کونے چ بیٹھ کے مغموم ہو گئے اللہ کرے فرماتا میں تیری صورت تو قربان کرنا 14 طبق نو میرا پیغمبر تو کیوں غمناک ہو گیا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی یہ 2 دن دی وہی بند ہو جانا گھبرا نہیں پیرا پیغمبر کیوں یہ دن ہوندا ہے تے رات بھی آندی جدا رات آ ونجے بندہ دن کو مایوس نہ ہوئے تے تیریاں میریاں تے سنگتاں اٹوٹنگ نے میرا پاک پیغمبر ساری کائنات نالوں سانگا میں توڑ سکدا ہاں تے تیری میری محبت کدے گھٹ نہیں ہوندی
جی اونج یقین نہ آوی اونج یقین نہ آوے این یقین نال جے ویکھنے تے سن میرا پیغمبر والضحا مینو قسم چار ناشتے دے ٹائم دی ناشتے دا وقت جڑا ہے مینو قسم ہی میں اللہ نو واللیل اذا سجا مینو حکم کدھیری رات دیا نماشاں جنوں لوگ شام غریباں تے مینو اس ویلے دی قسم ہی میرا پیغمبر رات نو بھی دیکھ تے دن نو بھی ویکھ ناشتے دے ٹائم تے ویکھیا کر سورج جڑے ویلے اُتے آندا ہے 7 رنگ لے کے نکلدا کنے رنگ ساوے پیلے گونا گونیاں رنگونیاں لے کے نکلدا ہے اس ویلے شیشہ لے کے تو اپنا چہرہ ہی ویکھیا کر والضحا واللیل اذا سجا جڑے ویلے ویکھیا کر ادو 7 رنگے سورج ول بھی دیکھیا کر ادو یک رنگے اپنے چہرے ول بھی دیکھیا کر جے میتھوں پوچھے تے مینوں اللہ واللیل اذا سجا اے جڑی حکم کنہیری رات آندی ہے اے انھیری رات تے چوراں نو بھی اپنے وچ لکا لیندی ہے اے انھیری رات تے عاشقاں نو بھی لکا لیندی ہے ڈاکواں نو بھی لکا لیندی ہے اندھیری رات جڑی ہے دشمناں نو بھی لکا لیندی ہے مگر تیرے جڑے زلفاں دے کنڈل دی سیاہی ہے اے ڈاکواں نو نہیں لکاندی بلکہ ڈاکو ویکھن تاں انہاں دا ایمان تازہ ہو جاندا ہے انھیری رات نو بھی زیادہ حسن تیریاں زلفاں وچ میرا پاک پیغمبر اس وقت جے کر تیرے نال میں ناراض ہوندا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا نہ دن رہندا نہ رات رہندی نہ نباتات رہندے نہ حیاتات رہندے نہ فلکیات رہندے نہ ارضیات رہندے نہ شمسیات رہندے نہ حجریات کچھ بھی نہ رہندا جے تیرا میرا سانگا ٹوٹ جاندا سادہ ٹکا نہیں ٹوٹا نہیں بلکہ اگے نالوں بھی حسن تیرا وتھیرا ہو گیا مینو تیری صورت دی لاج مشرک منے تے بھاویں نہ منے سانو تیری صورت دی لاج اے لٹا یاریاں کھاون والا منے تے بھاویں نہ منے سانو تیری صورت دی لاج 14 طبق دی کائنات نو اساں ڈھیر چ لے سکدے ہاں مگر تیری صورت وچ مغموم تے ناراض ہون دا کدے تصور بھی نہ کیتا کر والا سوف یوتی کا ربک فترضا چند دیاڑے ٹھہر ون میں تینوں جو کچھ دیاں گا بے مثال دیاں گا جماعت دیاں گا تا بے مثال آیات دیاں گا تا بے مثال آنات دیاں گا تا بے مثال ممات دیاں گا تا بے مثال آنات دیاں گا تا بے مثال حالات دیاں گا تا بے مثال آلات دیاں گا تا بے مثال اسبیات دیاں گا تا بے مثال تینوں اتا لے جاواں گا تا بے مثال تینوں تھلے رکھاں گا تا بے مثال تینوں جیندہ رکھاں گا تا بے مثال جڑے جڑے مقام تے میں تینوں کمال دیتے میں سارے بے مثال دیاں گا دنیا من جائے گی ہر چیز کائنات وچ مثال معلوم ہوندی ہے جے نہیں مثال تے محمد دی مثال کوئی عظمت مصطفیٰ شان مصطفیٰ مرکز ارشاد التوحید و سنہ علامہ سید خان صاحب ملتانی علامہ سید خان صاحب ملتانی ان الرزیت لا رزیت مثلها ان الرزیت لا رزیت مثلها فقدان مثل محمد و محمدی صحابی رسول پاک دا کہندا یار کیڑے حال پوچھنا ہے اساں غریباں دے کتنے غم دیاں آندیاں ساڈے اوتے چل گئیاں محمد رسول اللہ جدن دے جدا ہو گئے ان الرزیت لا رزیت مثلها فقدان مثل محمد و محمدی نہ محمد ملدا ہے نہ محمد دی مثال ملدی
تے یہ چڑھاندا ہے چا اونٹنی دے اوتے پھتے نائی نو تے کیا دن حضرت جی زندہ باد آ گئے آکھ دن کہ تے تواڈیاں واچھاں وی کناں نال آ کے جی نجات دیکھ دین دے کتھے آ گئے اونوں پتہ ہی نہیں لگدا تے اس پلیت تک کہندا آ گئے یہ ویکھن واسطے اٹھدا تے او کہندا ہے گئے آپ پلیت دا پتر کرسی تے جم کے بیٹھا ہوا ہے اپنے وعدے کر رہا ہے اللہ فرماندا کیڈا بے حیا ہے میرے محمد دی صورت دا صورت آندی جاندی کھلیے تے تو انہی ٹھک کے بیٹھا ہے میرے محمد دا مقام تینوں پتہ کوئی نہیں ورنہ ساری کائنات میریاں نعمتاں دی تے محمد دی صورت میرے احسان دی ساری کائنات نعمتاں دی بھری ہوئی تے محمد الرسول دی صورت سارے احساناں دی بھری ہوئی یہ نہیں سمجھا ساری کائنات وچ نہراں تے راجباں ہیں مگر میرا محمد تا میرے احسان دا سمندر ہے تے تو کہنے آ گئے او بے حیا وا انجنا کیوں سمندر جنہاں دے گھر وڑ جاوے او گھر رہندا نہیں توجہ ہے جے سمندر آ جاوے کسے دے ویڑے چ مسندے چ وڑ جاوے مسند ہی گیا نوشہرہ چ آ جاوے تے نوشہرہ ہی گیا ملتان چ آ جاوے تے ملتان بھی گیا نہ سمندر دا مقام ایڈا اونچا ہے سمندر تواڈے گھر وچ نہیں آندا اے بک بک کرنی چھڈ دے ہاں میرا سمندر محمد آئے گا تے میرے ول آئے گا سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان حضرت علامہ محمد سعید خان صاحب ملتانی حضرت علامہ محمد سعید خان صاحب ملتانی تسی نعرہ کہتے ہو لوگ تور تو تقدیر بھائی رڑو کی نہ پڑھ پائے گا وہ گل بھی ٹکی جاتی ہے نا اس واسطے یہ نعرے بنے سن مولوی دے کدان واسطے تے اساں کدے شدے کدے نہیں ہو یہ کول روڈ نال چپ چنگی خراب کر بیٹھے رہو اللہ کرے مسئلہ سمجھ آ جائے اگر دنیا والے محمد پاک دی صورت دی کر دے عزت جویں اللہ نے احترام تے عزت کیتا ہے محمد دی صورت دا تے کائنات چے رفع نہ پیندے چکر نہ پیندے او اس نو کہندا ہے رسول دا گستاخ اس نو کہندا ہے ہن دونوں گستاخ نبی پاک اللہ تے فرماتا ہے میرے محمد پاک دی صورت ہی بے مثال تے میرے پاک پیغمبر دی سیرت ہی بے مثال اللہ اللہ احترام کردا ہے کہ نہیں کردا ہے قسم چک اللہ دی قسم ہے کردا ہے نا اللہ دے پاک رسول آ رہے ہیں اگوں کھلائے جھنڈ مشرکین دا دوروں ویکھیا نے تے ایک چمکار آیا وچوں سیانے بے ایمان بول دن اے چمکار ہے تے محمد دے چہرے دا اور تے دن چٹے دنوں ڈیوا بالن والا کوئی نہیں ہے سارا اے جتنا مقام ہے محمد معلوم ہوتا ہے آ رہا ہے
لوگ میلے لا کے کھڑے ہوندے سن، جے ایک سائیڈ تو محمد پاک لنگ جاندا، جے انج کر کے ویکھے نا تے سارا میلہ ہکا بکا رہ جاوے کہ بجلی بھی کوئی نہیں، بدلی بھی کوئی نہیں، تے چمکار کیڑی چیز دا آ گیا ہے۔ محمد الرسول اللہ اگر نیند کرے نا خراٹا ویا تے 7 میل توڑی خوشبوئی دے ہلے پھیل جاندے سن کائنات دے اندر۔ جے اندھیرے وچ محمد مسکرا پویا، عائشہ صدیقہ نو اتنی روشنی ہوندی آئی کہ بھج کے کونے وچ سوئی تے دھاگا تلاش کر لیندی ہے۔ اگر پوچھیا یا رسول اللہ میں تے اگے حیران کھڑی سا کہ سوئی دھاگا نہیں پیا ملدا، اللہ دے پاک پیغمبر فرماندے عائشہ قرآن وچ چپ کر کے نہیں رہندا، اچھلے مار کے نکلدا۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ آخو صلی اللہ علیہ وسلم، ہادی کوثر غازی امت صلی اللہ علیہ وسلم، شافی امت ہادی وحدت صلی اللہ علیہ وسلم۔ اللہ کریم فرما دے ایسا قانون ویسا پراد ایسا محمد دی صورت دے احترام دا نبی کریم آ رہے ہیں تے کافراں دا جھنڈ کھلا ہے، جلے انہوں نے پتہ لگا ہے محمد پیاندا ہے کو صلی اللہ علیہ وسلم، وہ کہنے لگے اج بڑا پھسیا ہے بری طرح، اج کلا جھل گیا ہے تے دیکھو امتحان لیندے۔ نبی علیہ السلام نو پتہ ہی کوئی نہیں کہ کی تجویز پہ کر دیں، دور جے سن تے غیب دی گل سا پتہ کوئی نہیں لگا۔ نیڑے آئے انہاں کیا ہاں تو اپنے آپ نو رسول کہنا ہے، ساڈا لگدا لانا تے پھیڑا پھرا تے ہیں آپس قوم تے خاندان دے، پر اے تو زیادتی کرنا ہے جڑا کہنا ہے کہ میں رسول اللہ دا۔ ساڈا عقیدہ ہے کہ جڑا رسول ہوندا نور من نور اللہ، اللہ دے نور وچوں نور جدا ہوندا ہے تے بشر تے ایسا کہنے ہیں ما انتم الا بشر مثلنا ما انزل الرحمن من شیء، اج توڑی اللہ نے کسی بشر دوتے کچھ بھی نازل نہیں کیتا مگر تو کہنا میں رسول ہوں۔ اچھا جے تو رسول ہے، نبی کریم فرمایا انی رسول اللہ الیکم جمیعا، میں تسا سارے وال رسول بن کے آیا۔ اللہ دے پیغمبر کریم فرما دے میں تے رسول ہوں۔ کہنے لگے جے تو رسول ہے، جے رسول اے گو اسا پکڑی کھلے ہاں، کھاندے سن کی پکڑی کھلے ہاں، آج یہ مار کے کھاندے گو پکڑی کھلے ہاں۔ اے جڑی گو ہے جنگل دواشی جانور، جی تو اگر ادے کولوں اپنی رسالت منوا لوے، جے تیری رسالت دیاں شہادتاں دے دے تے یار تو سچا تے اساں کوڑے۔ اس بنا تے نبی کریم پریشان ہو گئے، دل وچ آکھیا یا اللہ میں تے انساناں تے جناں وال رسول بن کے آیا، اے نا مراد پلیتا دے پلیت، انہاں نے گو کٹ کے مینوں وکھا دتی ہے، نہ او میری سمجھے تے نہ میں گو دی سمجھا۔ حیواناں دیاں بولیاں جان والا تو ہے، غیب دے پردیاں چوں بلاون والا تو ہے، پے پردیاں دیاں جیتاں وچوں دیکھن والا تو ہے، اور کوئی نہیں تیرے بغیر کرن والا۔ ہن میں کی اللہ فرماندا سونیا میں تیری کڈ نہیں لگن دیندا، او من مونیا کائنات دے اندر حسن جمال دا خزانہ محمد، جے میں تیری کڈ لگن دیواں تا تیریاں میریاں یاریاں دا تعلق کی ہے، تیرا ساڈا تعلق اٹوٹنگ لا ینفک کے بے شک کے، اے تینوں بھی پاکے لے میرا پاک پیغمبر، تیری میں تکلیف برداشت نہیں کرے دا خدا ہو کے، جے میں حیواناں کولوں تیریاں گواہیاں نہ دیوائیں تے تیری صورت نو بے مثال کون، میں تو زیادہ سونا ہوتے کوئی نہیں، میرے حال تک انشاءاللہ ایمان پیدا ہو جائے گا۔ اللہ اللہ دے پاک رسول یکدم حیرانی ختم ہو گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم تے نبی کریم فرمایا ہاں بھائی چھڈ،
اے جڑی کھانا ہے گو نو چھڈ انہاں تاڑی ماری کہن لگے ہاں اے بڑے ڈھنگ نال سارے کولوں چھڑاون لگا ہے بھئی یہ جنگل دا جانور ہے جداں چھڑ دیں گے تے بھج کے اپنی کھڈا بلاں چ وڑ جائے گا تے پھر سانو آکھے گا لیاؤ پکڑ کے اونوں تے میں بلواواں اللہ دے رسول دین انا ازمن لکم علی اللہ میں ضامن چھڈ دیو جی دوڑ گئی تے میں محمد ذمہ وار صلی اللہ علیہ انہاں چھڑے تے پیچھو تار لگی ہوئی سی اتوں محمد کریم نے تے اپنی معذوری ظاہر کر دیتی یا اللہ میرے واسطے تے کچھ بھی نہیں اللہ کریم فرماندا ہے جیڑا بندہ اپنے آپ نو میرے حوالے کر چھڈے میں اودیاں کنڈاں کدے نہیں لگن دتیاں میرے پاک رسول تو جدو اپنے آپ نو حوالے کر دیتا ہے میرے تے کیا سلام تو وجہی للہ میں اپنی صورت نو حوالے کیتا ہے تے کہندے کیتا ہے اللہ دے کیتا ہے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض وما انا من حنیفا وما انا من المشرکین جدو تو اپنے آپ نو حوالے کر دیتا ہویا ہے میں تیری کن نہیں لگن دے یہ قانون ہے بندہ اپنے عملہ تے ناز نہ کرے اپنے علم تے نہ اپنے آپ نو حوالے کیندے کرے جدو بندہ اپنے چوٹی تو لا کے پیر دی چھنگلی توڑی اپنی صورت نو حوالے کیندے کرے اللہ دے اللہ اس بندے نو پھر ذلیل یہ تے رسول پاک دی گل ہے تے عام بندہ انہیں مومن اگر کرے تو اللہ اس نے بھی ذلیل دے گل وچوں گل آ گئی پھر تمہیں سنا چھڈا یوسف علیہ السلام اللہ دا پاک بندہ یوسف علیہ السلام جدو مصر دیاں کراڑیاں نے اپنے نرغے وچ لین دی کوشش کی تھی یوسف علیہ السلام تنگ ہویا ادو اس عورت نے اس اپوا مشن دی عیاش آزاد عورت نے یہ کیا لئن لم یفعل ما آمرہ لیسجنن ولیکون من الصاغرین جے یوسف میرا کام نہ کیتا یوسف میرا جے کام نہ کیتا پتہ لگ گیا نا جے یوسف میرا کام نہ کیتا اللہ دعا کیا سی تو میرا کام کرنا ہے اپنے آپ نو میرے حوالے کر کے کم کرنا ہی تھا میرا ادو او کہہ رہی ہے جے یوسف میرا کم نہ کیتا لیسجنن میں ضرور قید کروا دیا گی ولا یکون من الصاغرین میں چھمکا دی مار دیوا دیوا کے انہوں ذلیل کراواں گی جڑے ویلے ادو آوازاں سنیاں اللہ دا پاک باز بندہ جے نبوت بھی نہیں ملی اللہ نبوت دین تو پہلے جنوں نبوت دینی ہوئے 45 سیڑھیاں تے پیڑیاں تے درجے ولایت دے پہلے پاس کروا لیندا ہے اللہ دا پاک باغ بندہ کہندا ہے پیا الا تصرف عنی قیدہن اے میرا اللہ گل سن لے میری انہاں دی گل تو بھی سن لئیے تے میں بھی سن لئیے انہاں مینوں پھسان دا ارادہ پکا کر رہا ہے کہ میں انہاں دے چنگل وچ آ جاواں میں نکلنا چاہنا انہاں دے چنگل تو پر میں کمزور ہاں اپنے آپ نو میں بچا نہیں سکدا میں اپنے آپ تیرے حوالے پیا کرنا تو ہی میری لاج رکھ میرا اللہ جے تو میری لاج نہ رکھی میرا اللہ جی میرے کلو کو کم ہو گیا تے پھر گناہ مینوں نہ پیا کری میں تینوں اجو ہی کہہ رہا کہ میرے واسے چ نہیں بچ سکنا میری لاج رکھ لے میرا اللہ اللہ دے حوالے اپنے آپ نو کر چھڈیا یوسف علیہ السلام نے اللہ بھی سن لیا اللہ فرماندا جے انہیں گل ہے وت کم کر وت کی کر اور کم کر
اللہ قانون اللہ دے حوالے اپنے آپ کر کے عمل شروع کر دینا. یا اللہ کیڑا کام اتنے ہو سکتا ہے؟ اتنے نہ نماز دا ہے، نہ روزے دا ہے، نہ حج دا ہے، نہ زکات دا ہے. 7 پردے وچ میں ولیا ہویا، اے میرے اتنے بھوت سوار ہوندا پیا ہے. اللہ میں کدے نہ بچا، نالے تالے لگے ہوئے، دروازے بند. اللہ فرماندا ہے عمل کر. توجہ ہے. یا اللہ کی کراں؟ اللہ فرماندا ہے بھاج پاؤ دروازے والے پاسے. اللہ اگوں اگ تے پچھو کر کے اللہ میں کہڑے پاس دوڑ. اللہ فرماندا یا تے تو میرے حوالے نہ کر دو اپنے آپ نو حوالے کیتا ہی تو بھجنا تیرا کم تے دروازے کھول دینا میرا کم. واستبق الباب. اگوں یوسف تے پچھوں لوبڑی دوڑے ہیں تے دوڑے ہیں، بڑے کچھ وچ کے دوڑ دے پے ہیں. اللہ فرماندا ہے یوسف جلے دروازے دے کول آئے میں آکھا جی آیا بسم اللہ، جتھے پیر ہوئی اتھائی خیر ہوئی. دروازے پہلے میں کھول کے رکھ دیتے. اللہ فرماندا ہے جڑا بندہ اپنے آپ حوالے میرے چا کرے، حرکت چھڑی کرے تاں میں برکتاں دے دریا وہا دیندا. نبی پاک نے اپنے آپ حوالے کیتا کہندے اے امت واسطے سبق ہے. بندہ دنیا تے آخرت کامیاب تد ہوندا ہے پہلے اپنے آپ اللہ دے حوالے کرے. اللہ مینوں اپنے عمل تے ناز نہیں، اللہ مینوں اپنے علم تے ناز نہیں، اللہ مینوں اپنے گناہ تے ناز نہیں. اللہ میری غلطیاں معاف چا کر. اللہ جے کر آئندہ میرے کولوں غلطی ہو گئی او تیرے متھے لگنی، میں آگ چھڈیا، میں اپنے آپ نو بچا نہیں سکدا. اللہ اللہ. نبی علیہ السلام فرمایا چھڈو یا چھڈیا نہ گو نو. اتھے ہی عدالت کھڑی ہو کیا کہنے لگی شہدت ان اللہ لا شریک لہ وانک انت رسول اللہ. میں گواہی دینی ہوں کہ اللہ دے بغیر کوئی معبود کوئی نہیں تے محمد اللہ دا بندہ بھی ہے تے رسول بھی. احترام اللہ کیتا ہے کہ نہیں؟ اور جندی صورت دا اللہ ہی احترام تے عزت کرے. او پلیتا تو الٹا تبدیل کر چھڑیا محمد دی صورت نو. محمد بشر ہے تے تو کہنا نور ہے. محمد کہندا میں تے انسان نہ طرح موت میرے تے آونی ہے، تو کہنا بردے شردے کوئی نہیں. محمد الرسول اللہ تے فرماندے ہیں میاں میرا پہلا نمبر بشر دا ہے تے دوسرا نمبر رسالت دا ہے. تو کہنا نہیں نہیں، حالانکہ زبان نال کہنا اشہد ان محمدن عبدہ ورسول. کیا سمجھ آ گئی؟ صورت بے مثال تے معلوم ہوا جڑا صورت تبدیلی کرے وہ کافر بھی بے مثال. کافر دلات کرو تسی کچھ ڈردے ہو، جھجک جاتے تو اسے اس بندے ال نہ دیکھیا کرو، رسول دی عزت ال دیکھیا کرو. جڑا میرے محمد الرسول دی صورت دی عزت نہیں کردا او دے نال دا کافر جہان وچ بالکل کوئی. اللہ اللہ کریم فرماندے کہ کوئی مثال دے سکدا ہے میرے رسول دی؟ میں تے انج کیتا ہے سبحان الذی اسرا بے عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. میرا شریک کوئی نہیں دنیا دے اندر. اس وقت میں شریکاں کولوں پاک ہاں. میں اپنے بندے نو سیر کرائیے لیلا اسرا بے عبدی نال بندے دے. میں اپنی رحمت دی انگل نال پکڑ کے اپنے محمد نو سیر کرائیے. او معاملہ کیتا جی باپ تے بیٹے دا ہوندا ہے. باپ نو بیٹا کہندا ہے ابا جی
میں میلے تے آنا ہے. باپ کہندا ہے پترا تیرا کم نہیں، تیرا کم نہیں. جدو ضد کردا ہے اللہ دے پاک باز بندے دے قانون بھی انج طرح. باپ اس بچے نو انگلی نال رلا کے میلے دی سیر کراندا ہے. اللہ دے پاک پیغمبر تنگ ہوندے سن کہ میرا دل اچاٹ ہو گیا ہے. اللہ فرماندا سی وصبر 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 فإنک بأعیوننا. او میرے سونیا تو میری اکھاں چ وسدا پیا ہے، گھبرا نہیں. مگر اللہ دے پیغمبر نوں تسلی کوئی نہیں سی پی ہوندی. تا اللہ فرمایا اسرا بعبدی، آ تینوں میں اتلا میلہ وکھاواں. جی باپ بیٹے دی اگلیاں پکڑ کے جا کے وکھاندا ہے میلے، میں محمد تیریاں اگلی پکڑ کے آپ لے جاواں. میں نال مسجد الحرام، مسجد حرام کو ٹور کے الال مسجد الاقصی. تکبیر. اللہ دے پاک رسول شہادت التوحید و سنت، مسلک حق مرکزی شہادت التوحید و سنت. لا یستجیبون لهم بشیء. جنہ جنہ نبیاں نو، جنہ اللہ دے ولیاں نو، جنہ پیراں تے مقرب اللہ دے دوستاں نو اے لوگ جا کے سڈ مار دین، دوروں مار دین یا نیڑیوں مار دین، قبراں دے اتے مار دین یا دوروں ڈگ ڈگیاں بجاندا ہے. باں کھڑی کر کے الارے کے بول دیندے ہیں خواجہ نہ دے گے تو پھر کون دے گا. انج کر کے آوازیں مار دین دوروں یا نیڑیوں. اللہ فرماندا لا یستجیبون لهم بشیء. او مینوں اللہ ان دی قسم انہاں نوں کیڑی دے سر جنہ جواب بھی نہیں دے سکتے، نہیں جواب دے دے کوئی بھی کائنات دے اندر. ہاں الا کباسط کفے. انہاں دی مثال تینوں سناواں میرا محمد الرسول اللہ. قربان جائیے سورت محمد الرسول اللہ تو اللہ نو محمد کریم دی صورت سامنے ظاہر ہوندی ہے تے سیرت پیغمبر دا دروازہ اللہ کھول دیندا ہے تے بیان پیا کردا ہے. اللہ دے پاک پیغمبر اللہ فرماندا ہے انہاں دی مثال انہی ہے جویں ایک بندہ تسیا دا ماریا ہویا تریوٹ وڑیا ہویا ہے، جنوں جنگل سفر کر رہا ہے، اتفاقی اگو خوہ آ جاندا ہے تے خوہ وچ پانی برما توڑی بھرے ہویا کنارے توڑی، مگر ایڈا ترٹے ہویا ہے پیاز دا تے پیاز دا اونوں چکل تے چوتھی بھی خیال نہیں آندا، رسی تے بوکا بھی خیال نہیں آندا. ایویں بے ہوش ہو کے کی کہندا آ پانی آ پانی او پانی او پانی. میں حقانی پیر دا دوترا، او پیر حقانی دا دوترا. آ پانی جے تو نہ آیو تے میری زندگی نہیں رانی. او جلدی آ تے جلدی. اللہ فرماتا جی پانی نہ سنے، نہ سندا ہے پانی، نہ او دے منہ وچ آندا ہے پانی، ایویں سڑ سڑ کے بھوک بھوک کے مر جائے گا. ما دعاء الکافرین الا فی ضلال. ایویں اودیاں آوازاں ماریاں جنگل چ رل جان گیاں. انہی طرح جڑے اپنے نبی ولی نو جا کے سڑدے نبیاں دے جسم پانی طرح انہی تھے تازہ ہے وجوداں وچ. جویں پانی تازہ موجود ہے انجے میرے نبیاں دا وجود بھی قبراں وچ بولو محفوظ تے ترو تازہ ہے. مگر انہاں نوں سڈ مارن والا خائب تے خاطر جاندا ہے. جویں پانی نہیں سن سکدا انجے او ترو تازہ وجود بھی نہیں سندا. کیوں نہیں سندے؟ اللہ فرماندا ہے اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون. او بالکل مردل کدے زندہ نہیں ہو سکدے. اور مینوں اللہ پاک ان دی قسم ہے ایڈے موت دے دام وچ ہیں انہاں نوں تے اپنا ہی پتہ نہیں کہ اساں زندہ کر کے کدوں اٹھائے جاؤں گے. کوئی سمجھ آ دی پئی؟ جیڑا اپنے یتیم بچیاں دا پتہ نہیں کر سکدا اے متلی انہاں نوں کیویں سن کے جواب دے سکدا ہے بوجیاں نوں؟ مولانا روح نے ایک مثال پیش کی تھی. ایک جٹ جا رہا سی، جٹ سے ہے سی بڑا بڑا کٹ. اتفاقی انہوں ایک گھونسلہ نظر آیا درخت نال لٹکے ہوا. جی ہاتھ ماریا تو بچوں ایک پدی نکلی. جان دو نا پدی؟
چڑی جان دے وہ چڑی سارے بوکھا پارٹی بیٹھی اللہ ایک پیدی جی کر رہی ہے وہ پیدی نظر آئی انہیں ہاتھ میں پکڑ لیا تے انہوں کہندا ہاں اب چیختی ہے اب میرا ایک کم از کم میں ناشتہ بناؤں گا تیرا او اللہ نے زبان دیتی پیدی نو اللہ تے قادر ہے اللہ اپنی قدرتاں جدو ظاہر کرن لگ جاوے اتھے قانوناں دی ضرورت کوئی نہیں ہوندی قانوناں نو پار دیندا ہے اللہ پاک تے اپنی قدرت نال بدلیاں وچوں چن کٹ لیندا ہے اللہ دے پاک رسول دا مقام دے جلے بولی تے پھڑکی تھوڑی جی وہ کہن لگی اے زمیندار صاحب اے جٹ بھائی صاحب اس تھوڑا جہا حیران ہویا بھی یہ کیویں بولدی تے پھڑکدی پئی ہے اللہ اس نو پیدی نو زبان دتی او کہن لگی تو گاں بھی کھادی ہے مجھاں بھی کھادیاں او بھیڈاں بکرے اللہ جانے کھوتا بھی تو کھادا ہونا ہے کیونکہ تیری طبیعت معلوم پئی سارا کچھ کھادا ہے تو یہ باوجود تیرا کچھ نہیں بنیا تے ڈھڈ تیرا بھریا نہیں تے میں تے چھٹاں تو بھی تھوڑیاں میرے کھانا تیرا کی بننا ہے اس وقت مہربانی کر میں تینوں ایک نصیحت کرنی آ او نصیحت بڑی سونی تینوں کراں گی تے اس دے بدلے مینوں چھڈ دے او کہن لگا تو کڑی نصیحت کرنی ہے پدی ہو کے او کہن لگی ایک بار تجربہ تا کر انج کر کے او سات کیتا تو تے پدی بیٹھی آ کے لگی آ کے بردست جی رستا سخن آکے بردست جی نستا سکن ہیچ تو ہیچ کولے محال را باور مکن اے پہلی گل ہے میں تے گل کر کے پھر رکھی مار کے جا کے بیٹھ گئی اتے دیوار دے کہن لگی میں ایک گل تینوں دس دیاں پیاں ملک صاحب چودھری صاحب اکھاں پاٹو پتر صاحب میں تینوں ایک گل پہ دسنیاں ادو تے عمل چا کری تے خیال چا کری او اے عمل ہے کہ جدوں کوئی دعویٰ کرے تیرے سامنے آ کے میں انج کر دینا تے انج کر دینا میں تھوک مارا تے جڑا سمے درخت پٹیا جاوے جے میں چٹکی مارا تے میاں رام رام دی آوازاں دل دے پتے وچوں پیاں ہوویں جے میں تھوڑا جہا تھڈا مارا تے قبر وچوں مردہ جیندا ہو جاوے جے میں اوتے گھگو وجاواں تے میاں چھت تھلے آ پوے ایہو جے دعوے جڑا کردا پیو وی تے قسماں چکے انہاں دیاں قسماں تے اعتبار نہ کریں صرف او دے وجود تے ویکھی کہ دعوے او دے ٹھک دے وی ہیں کہ نہیں دعویاں نال گل نہیں بندی ہوندی دعوے تا پیغمبر دی صورت دے دشمن بھی کر لیندے ہیں اور حیاتیے بھی کر دعویٰ تو ہر کوئی کر لینا کوڑے جہان دے دعوے تا کر لیندے مگر دلیلاں نال مکالا رب انہاں دا کر دیندا ہوندا ہے انج نہ کریں جڑا بندہ دعویٰ کرے تے آکھے میں انج کر لینا تے ایڈا جوان ہاں انہاں دے دعویاں تے اعتبار نہ کریں او دے وجود نو دیکھی کہ قسماں تے دعوے او دے نال چھک دے ڈھک دے جچ دے تے چنگے لگدے وی ہیں کہ نہیں اس نے آکھیا الو دی پٹھی اے کیڑی نصیحت ہے میرے اگے کینے دعوے کرن میں تے خود دعویٰ کردا ہوں او دے بعد اس آخیا چنگا بعد ازاں گفتش کے در جسمم قتیم دادرم سنگست یک در یتیم ماری پھر رکھی تے درخت تے جا کے بہ رہی اس جڑے ویلے آخیا ہاں کیویں نصیحت ہے کہ تو بڑا بدبخت ہے کہ آخیا اس پدو نے آخیا بڑا بدبخت ہے تو جٹا خبوسا تے بے وقوفا اس نے کہا کہ تو ایڈا بدبخت ہے جے تو میرے ہاں ٹوٹیاں دے سن کے میرے ہاں ٹلاں والیاں گلاں سن کے تو مینوں چھڈ دیتا ہے افسوس جے تو مینوں کدے ذبح کر دو تا 10 تولیاں جنہ موتی میرے اندروں نکلدا تولیا جنہ موتی میرے اندروں نکلدا جلے سنیا اس جٹ نے
باں باں کر کے بے ہوش ہو گیا، ایویں ڈگیا جویں کھوتے نو بندوق لگ جاندی، اللہ پلے مار کے تے بے ہوش ہو گیا، کھرڑیاں رگڑن لگا، او اتے جا کے درخت تے بہ رہی، بندے آن جان والے اودیاں لتاں ملن واسطے تلیاں تے پیر ملدے ملدے ہوش آیا، اس ویلے اس اتوں دیکھ رہی، او کہن لگی وادوم پندت بگفتم کے زلال، وادوم پندت بگفتم کے زلال، ہیچ تو باور مکر کول محال۔ او بیوقوفا، میں جے تینوں نصیحت کیتی ایسی کہ پہلے دعویٰ وے کے دکھیا کرے دے وجود تے ٹکدا بھی ہے کہ نہیں، میرا وجود تے اپنا 5 تولے ہی نہیں ہو سکدا، من نیم سنگ سدد کا دادرم سنگست یک در یدم، جدو میرا اپنا وجود 5 تولیاں دا بھی نہیں، تو اے نہیں سوچو خبوسا کہ جنگا اپنا وزن 5 تولے دا نہیں 10 تولے دے پیٹ وچ کیویں نکل۔ اللہ فرماندا ہے تو جا کے سڈ مار کے حکلاں مار رہے ہیں، اودے اپنے یتیم روندے گلیاں چ سو گئے، اودیاں بیویاں اگاں نکاح کر لیاں، او کوئی کسے پاسے گیا، ٹریکٹر کوئی لے گیا، جڑا آپ جوگا نہیں او موئے نو تو سڈ مارے اتریا نکھتریا تے تیرے پلے کی آ۔ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اللہ دے پاک محمد دی سیرت ویکھ، قربان جاواں محمد دی صورت تو تے قربان جاواں محمد دی سیرت تو، سارے پلے کائنات دے اندر کچھ بھی نہیں رہندا جے تھوڑی محمد پاک دی صورت نو بے مثال نہ سمجھے، سیرت نو بے مثال نہ۔ اللہ دا پیغمبر کہ اللہم متینی اللہم متینی بسمعی و بصری ما آیتنی وجعلہم الوارث منی۔ اے میرا اللہ جے توڑی میں جیوندا، جے توڑی میں جیوندا، میریاں اکھاں تے میریاں کناں نال مینوں نفع اٹھان دئی، سنن دا نفع بھی اٹھان دئی، ویکھن دا نفع بھی اٹھان دئی، پر کہ توڑی ماں آیتانی، جے توڑی مینوں جیوندا رکھے، کیونکہ مرن دے بعد نہ میرے کن چل سکدے، نہ میری اکھاں چل سکدیاں، نہ میں سنن جوگا تے نہ میں بولن جوگا۔ اللہ میری دعا ہے ماں آیتانی متینی بسمعی و بصری۔ اللہ جاندا ہے ایہو جے انداز سیرت محمد رسول اللہ دے 2100 حدیث بیان فرمائی ہے محمد پاک صلی اللہ علیہ وسلم نے، جہدے وچ ثابت ہو گیا ہے ایہو جہی سیرت کسے پیغمبر نے بھی بیان نہیں کی۔ گل سمجھ آتی پئی؟ بہرحال مٹھ بچ گیا انشاءاللہ، پر اگا دوسرا شعبہ ایدے بعد شروع کران گے، فی الحال تہاڈی جان چھڈیے۔ آخر دعوانا الحمدللہ۔ نغمات توحید اور قرآن مقدس بخاری محدث سے تو ملتی، شوقین حضرات لیندے جاؤ۔ اے بھائی ایک اعلان سن لینا، 27 مارچ بروز